الله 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 أكبر الله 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 أكبر لا إله قرآن بیان فرماتا ہے وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ رب فرماتا ہے اور ہم نے ابراہیم علیہ السلام کو دکھا دی زمین و آسمان کی بادشاہی تاکہ وہ ہو جائیں کامل یقین کرنے والوں میں سے۔ گویا کہ اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ السلام پہلے ہی اپنی قدرت دے نظارے دکھا کے تے لوگاں دے اندر پھر بعد وچ بھیجیا ہے تاکہ آپ دے ذہن دے اندر یا آپ دے دل دے اندر کوئی ایسا ملال نہ رہ جائے کہ اے ساری دنیا والے انہاں بتاں دی عبادت پہ کر دینے ہو سکتا ہے اے ساڈے خدا ہو نہ اللہ تبارک و تعالی نے اپنے پیارے خلیل علیہ السلام دی پہلے ہی رہنمائی فرما چھڑی کہ اے پیارے خلیل ویکھ لو زمین و آسمان دی بادشاہی نو اے زمین و آسمان دا نظام چلاون والا کوئی اور نہیں اے اللہ تبارک و تعالی اللہ وحدہ لا شریک ہے جس نے پوری کائنات نو اپنے لفظ کن دے نال پیدا فرمایا۔ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جدو اللہ تبارک و تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو زمین و آسمان دی بادشاہت دکھائی تو آپ نے دیکھا کہ ایک آدمی کبھی پھر دے اندر مصروف ہے، یعنی کہ ایسا عمل جڑا بظاہر معاشرے دے اندر ٹھیک نہیں، حقیقت دے اندر اور شریعت دے اندر بھی ٹھیک نہیں، ایک غیر مرد و عورت دا آپس دے اندر ملنا آپ نے دیکھا تو آپ نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی تو آپ دی دعا دے نال او شخص جڑا ہے ہلاک ہو گیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر آپ نے ایک اور شخص دیکھا وہ بھی گناہ دے اندر مبتلا سی، آپ نے اس دے بارے بھی رب دی بارگاہ دے اندر دعا کی تھی، وہ شخص بھی ہلاک ہو گیا۔ پھر آپ نے ایک اور شخص نو گناہاں دی دلدل دے اندر جدوں ویکھیا تے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر پھر دعا دا ارادہ کیتا تو جناب ابراہیم علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے فرمایا اے ابراہیم تسی مستجابات ہو، تہاڈیاں دعاواں میری بارگاہ دے اندر قبولیت پا لیندیاں نے، لہذا میرے بندیاں دے واسطے بد دعاواں نہ کرو، میرے بندیاں دا میں خدا دے نال تین طرح دا تعلق، وہ تین طرح دا تعلق کیڑا ہے؟ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ پہلا تعلق ہے کہ کوئی بندہ گناہ کردا ہے اور گناہ تو بعد توبہ کر لیندا ہے اور میں اس دی توبہ نو قبول فرما کے دے گناہ منو معاف فرما لوں۔ دوسرا میرے بندیاں دا میرے نال تعلق ہے کہ وہ گناہ کردہ دنیا تو چلا جاندا ہے لیکن او دے ہاں ایسے بچے دی ولادت ہو جاندی ہے جڑا میری تسبیح و تحلیل کردا ہے تے میں او دے بچے دی تسبیح و تحلیل دی وجہ تو دی بخشش فرما دینا۔ جس طرح کہ حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے دے اندر آندا ہے کہ ایک شخص جنوں قبر دے اندر عذاب ہو رہا ہے اور ادھر دا بچہ دنیا تے کسے مدرسے دے اندر جا کے پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم تو اللہ دی طرف حکم ہوندا ہے کہ اے میرے فرشتیو اس دے عذاب نو ختم کر دے۔ وہ فرشتے عرض کردے نے مولا ایدا عذاب ختم کرن دی کی وجہ ہے؟ تو اللہ تبارک و تعالی فرماندے نے کہ ایدا بچہ دنیا تے منو رحمان تے رحیم پہ آخدا ہے تے میری رحمت گوارا نہیں کر دی کہ ایدا بیٹا دنیا تے میں خدا نو رحمان تے رحیم آکھے اور میں دے باپ نو قبر دے اندر عذاب دیواں، لہذا اے دے بچے دا مینو رحمان تے رحیم آکھنا اتنا پسند آیا ہے کہ میں او دے رحمان تے رحیم آکھن دی وجہ تو دے باپ دے عذاب نو دور فرما چھڈا۔ رب فرمایا کہ اے ابراہیم دوسرا تعلق میرا بندیاں دے نال اس طرح ہے کہ وہ دی آل اولاد جو کوئی مینو رحمان تے رحیم آخدا ہے میری تسبیح و تحلیل آخدا ہے تو میں اس نو معاف فرما دینا۔ اور تیسرا تعلق ہے کہ بندہ گناہ کردہ دنیا تو چلا جاندا ہے تو پھر میری بارگاہ دے اندر حاضر کیتا جائے گا تو پھر میں چاہواں کہ اس نو عذاب دے دیواں، میں چاہواں کہ اس نو اپنی رحمت دے نال معاف کر دے گا۔